سید آکاش علی کوٹی دے ہر بھیا لوگ کار پڑا ہے دو لاکھ بھیا سرکار مسائل لایا ہن کیا تے مصطفی جفا کرے گا پھر بھی 2000 جے آکاش دسے گا پھر بھی 2000 پاڑی مار دے یار پھر بھی مار دے میرے تے نہیں آ جائے گا سارے اللہ پاک سے سلیمان حسین دے دی ایک کونٹی گبروا دی کھیڑے اوتر دے اوتر دے کی بن گیا سید کاشا تے سید مصطفی تے کاشا آج کوئی اپ سی چاچا کام بان سامنے سی توڑ دے پے نے ہلکی جی سٹ محسوس کی زندہ باد چل رہے ہیں